بہت بڑی سعادت ہے اللہ والیاں دا تذکرہ کرنا، ان عظیم ہستیاں دی بارگاہ وچ حاضری دینا۔ بعض لوگ کہندے نے جی مر کے جڑا بندہ دنیا تو چلا گیا وہ مٹی ہو گیا ہے، او دے کول جان دی کی ضرورت ہے، وہ مر کے ختم ہو گیا ہے۔ بعض دی کٹیا سوچ ہے، انہاں دی اصلاح واسطے کہنا چاہنا، نبی کریم علیہ السلام نے فرمایا قبرستان جایا کرو، سرکار خود بھی قبرستان گئے، نبی کریم نے صحابہ نو بھی تلقین فرمائی تساں بھی قبرستان جاؤ، قبرستان جا کے قبراں والیاں نو سلام کریا کرو۔ آقا کریم نے تعلیم ارشاد، توجہ نہ جملے سننا لے ہے، تعلیم ارشاد فرمائی جا کے کیا کیا کرو السلام علیکم یا اہل القبور، اے قبراں والیوں سلام ہوئے، اے قبراں والیوں سلام ہوئے۔ صحابہ عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ اے قبراں والے سن دینے، لجپال آقا دا فرمان سننے والا آقا فرما دینے قبراں والیاں نو جدوں تسی سلام کر دے ہو قبراں والے سن کے جواب دیں دینے، اے مومن آبادیاں قبراں والے جواب دیں دینے، ہر پنڈ شہر دیاں قبراں والے سلام سن کے جواب دیں دینے۔ لاہور دی سرزمین تے سب تو وڈا قبرستان میانی صاحب دا قبرستان، ہر قبر والا قبر وچ سلام دا جواب دیندا، جے عام قبر والا قبر وچ لیٹیا ہویا آن والے دے سلام دا جواب دیندا، تو اللہ دا ولی بدرجہ اولا دیندا ہے، اللہ دے ولی بھی سلام دا جواب دیں دینے۔ تے سلام کیے السلام علیکم، سلام کہن والا مخاطب نو کہن رہے تو سلامت رمیں تیری خیر ہوئے، جواب دین والا جدو کہنا وعلیکم السلام او بھی دعا لٹون دے تو بھی سلامت رمیں تیری بھی خیر ہوئے۔ ایک حافظ قرآن دی قبر تے جا کے سلام کرنا، ایک حافظ قرآن کو نو سلام دا جواب لینا، عالم دین دی قبر تے جا کے سلام کرنا، او دے کو نو قبر تو سلام دا جواب لینا۔ مرد کلندر اللہ دے ولی دی قبر تے جا کے مزار تے جا کے جدو اسی سلام کہنے ہاں اللہ دے ولی اپنے مزار پرانوار تو سلام دا جواب دے کے کی دعا دیں دینے آن والیا تمہیں سلامت رمیں تیری خیر ہوئے۔ اللہ کریم دا